علیکم۔ ناظرین، میں عبدالوحید راؤ جی، FM 95 پنجاب رنگ لاہور توں تہاڈے نال گل کر رہیا۔ ناظرین، مئی دا مہینہ اک بڑا چیلنج لے کے آیا جی پاکستان لئی، اور اس مئی دے مہینے چ پوری دنیا لئی اک سبق وی موجود اے۔ کسے وی ملک نوں اپنے دفاعی نظام، اپنی برتری یا اپنی فوج دی تعداد تے فخر، تکبر یا غرور نہیں کرنا چاہیدا۔ اج توں ٹھیک اک سال پہلے، 6 اور 7 مئی دے درمیان انڈیا نے پاکستان تے حملہ کیتا جی، اور انڈیا دے حملہ کرن دے پچھے جیہڑی سوچ متحرک سی، اوہ ایہہ سی کہ پاکستان اس وقت اپنے انٹرنل اور ایکسٹرنل، یعنی اندرونی اور بیرونی معاملات وچ پھسیا ہویا اور اک آئیڈیل ٹائم اے کہ پاکستان تے حملہ کر کے پاکستان نوں کمزور کیتا جائے۔ ایہی سوچ کے جی انڈیا نے پاکستان دے کم و بیش 11 توں 12 شہراں تے اٹیک کیتا۔ لیکن فیر دنیا نے اک عجیب تماشا ویکھیا کہ فیر پاکستان نے ایہہ ثابت کیتا کہ پاکستان دا ملک، پاکستان دی فوج، پاکستان دی فضائیہ اور پاکستان دی قوم انتہائی مضبوط اے اور انتہائی مضبوط اعصاب دی مالک اے۔ پاکستان نے 1 گھنٹے دے اندر اندر انڈیا دا منہ توڑ جواب دتا، جیہڑے اوہنے حملے کیتے سن، اور پاکستان نے کم و بیش ست توں اٹھ طیارے انڈیا دے مار گرائے۔ اور دنیا اس رزلٹ تے حیران رہ گئی اور دنیا نوں بالکل توقع نہیں سی کہ پاکستان اس طرح جواب دے گا۔ بہرحال، پاکستان نے اپنے دفاع دا پورا حق استعمال کردے ہویا انڈیا دی اٹ توں اٹ وجا دتی اور اوہنوں دسیا کہ پاکستان اپنے ملک، اپنی قوم اور پاکستان دی فوج خصوصاً اپنے ملک اور اپنی قوم دی حفاظت بخوبی کر سکدی اے۔ پاکستان زندہ باد۔